تیرے دل وچ خوف ہے اللہ دا ڈر ہے تے کھڑا ہو جا تمام جے تیرے دل وچ تما ہے جنت دا لالچ ہے تے اٹھ کھڑا ہو اے جنتی سوندے نہیں نے اللہ تو ڈن والے فجر دے ویلے سوندے نہیں لے اللہ والے تے تہجد وی امیاں گایا نہیں ہون دیندے اس لیے تے سلف صالحین فرمایا کر دلے لوگو تہجد پڑھیا کرو چاہے دو رکعت ہی پڑھیا کر چاہے فجر دی اذان تو پندرہ وی منٹ پہلے ہی اٹھ پیا کر دو رکعتاں دی عادت بنا اللہ تینوں نیکاں وچ لکھ دین گے اللہ صالحین دے اندر تیرا شمار کر دین گے فرمایا تا جا با جنوب مال المزاج اے تنہائیاں دے اندر جنہ دے دل وے چلا دا ڈارے ہونا نو پتہ ہے الارم لگا کے سونے ہونا نو پتہ ہے ابا جی اٹھ دے لے ابا جی نو کہہ کے سون دے لے امی جی اٹھ دیا لے امی جی نو کہہ کے سون دے لے نانا یا دادا پو اٹھ دے کہہ کے سون دے لے فجر ویلے جگا دے آجے تہجد ویلے جگا دے اور لوگو اللہ پاک دی قسم ہے جڑے جوان تے بزرگ میریاں بیٹیاں تے پہنا تہجد نماز پڑھ دیاں نے اونا گھر وچ ہر ٹائم اللہ پاک رحمتاں تے برکتاں ہی فرما دیندے